السلام علیکم دوستو، خوش آمدید کہنے آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے دوستو، حاضر تہاڈا ویر تہاڈے واسطے اک نواں اج دا وی لاگ تے ویڈیو اپنی نویں لے کے دوستاں واسطے، ٹھیک اے۔ تے جس طرح کہ ٹائٹل دیکھ کے تہانوں پتہ چل گیا ہونا، اج دی ویڈیو بلی بریڈ دے اپر آ۔ آپاں کل بروز 21 تریک نوں ویڈیو اپلوڈ کیتی سی بلی بچیاں دی، جنہاں وچوں اک اسد بھائی نوں بچہ دتا سیگا۔ اوہناں بچیاں دے وچوں ای ماشاءاللہ جیہڑے اک پیئر دی ویڈیو لائی سیگی سیالکوٹ دے اک بھائی نے، محرم میرے خیال نام اے بھائی دا، سیالکوٹ دے رہنے والے آ۔ تے اس بھائی نے اپنے کولوں بچہ پرچیز کیتا بلی دا، تے اج آپاں سیالکوٹ دی گڈی تے رکھاؤن جا رہے آں۔ نالے چیچہ وطنی توں اپنے بچے آ رہے السیشن تے جرمن شیفرڈ دا کراس، اوہ ریسیو کرنے آ۔ تے ایہہ میں کہیا جاندیاں ہویاں چڑھا دئیے بچہ۔ ایہہ بچے فیڈ شیڈ کر رہے، ددھ شدھ پلا رہے آں۔ تہانوں ویڈیو چیک کراؤنا دوستو، تے باقی فیر نکلنے آں اڈے دی طرف، تے باقی ویڈیو اوتھے تہانوں پہنچ کے ملے گی۔ ہجے رستے چ آپاں ایہدا کیج وی پرچیز کرنا، جیہدے وچ پا کے آپاں رکھواؤنا وا۔ تے امید کردے آں کہ دوستاں نوں میریاں نوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ کسے کسے دی بریڈ تسی سیل کرنا چاہندے ہو یا پرچیز کرنا چاہندے ہو، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا، میرے نال رابطہ کرو، انشاءاللہ تعالیٰ تہانوں پہنچا کے وی دیواں گے۔ فیر ویڈیو نوں اینڈ تک دیکھو، جیہڑے پنجابی شوق تے نئے نیں سبسکرائب کر دین، لائک، شیئر، کمنٹ ضرور کر دیو۔ ایہہ جی دوستو بچے تے ماشاءاللہ باؤل کر گئے نیں فنش اپنا۔ ٹھیک آ جی، 22 تریک دی اج ویڈیو آ، کارگو کران جا رہے آں جی، 22 جون 2021 دی۔ ایہہ بگھیاڑی فیمیل تے ایہہ بلی فیمیل رہ گئی اے جی۔ تے ایہہ میل جیہڑا آپاں اج بلیک میل جیہڑا سیل کر دتا جی، ایہہ آپاں چڑھاؤن جا رہے آں جی۔ تے ہن ایہہ سیٹی سوٹی مار لوے، ذرا تھوڑا جیہا ریلیکس ہو جاوے تے فیر انشاءاللہ نکلدے آں تے اوہناں سیالکوٹ ٹائم تے رکھاؤنے آں جی۔ تے اللہ دے حکم نال سیالکوٹ پہنچاؤنے آں جناب۔ ماشاءاللہ لمبائی ویل والے بچے نیں، ٹیل چیک کرو، پتلی لمبی پوچھ آ، سوہنا ماشاءاللہ کتورا۔ اللہ بھرا دے نصیب چ کرے، مقدراں چ کرے۔ بھائی نیں پردیساں چ بیٹھے نیں جناب، اوہنے ساڈے کولوں جانور خریدیا اے۔ کہندا ارسلان بھائی گل دسو تے اکاؤنٹ دیو تے پیسے بھیجیے۔ تے بندے نے بھائی فوری سانوں پیسے بھیجے نیں تے اسیں اپنا بچہ جیہڑا ہیگا وا ساڈے کول آ گیا جی۔ ٹھیک اے، تے ایہدے وچ اپنے کولے بلی فیمیل وی اویلیبل۔ جی دوستو، تے آہ چیک کر لو بچہ جی، ٹھیک اے۔ ایہہ بچہ بلیک رکھاتا جی اندر پنجرے دے۔ ایہہ لکڑی دا پنجرا لے لیا جی، اللہ خیر کرے، ہنے رکھاؤنے آں سیالکوٹ دی گڈی تے۔ ٹھیک اے، تھلے پٹھے پاتے آ، بچہ نوا کے وچ رکھ دتا، گلے پٹھے آ تے ٹھنڈا ٹھنڈا جائے گا، انجوائے کردا اے۔ لکڑی دا مضبوط پنجرا جی، ٹھیک اے۔ تے باقی اللہ خیر کرے، ساڈی دعا چ خیر و عافیت نال پہنچ جاوے۔ ہن نکلدے آں دوستو، فیر ویڈیو نوں اینڈ تک ویکھو فیر۔ کتورا آیا۔ اک منٹ، اک منٹ۔ آ رکھان لگا گڈی دے وچ۔ اچھا، آ ویکھ لو جناب، آ گڈی the number 848، آ گڈی چ رکھان لگا جی، ٹھیک اے۔ آ بندہ رکھ لینا۔ دوستو، رکھواتا جی بچہ اپنا سیالکوٹ والی بس دے اپر، ٹھیک اے، اوہناں نے اپنا ڈبہ اندر رکھ لیا ہیگا۔ تے امید کردے آں دوستاں نوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ بچے دی پیکنگ بڑی سوہنی کیتی وچ پٹھے رکھ کے، تاکہ بچے نوں گرمی وی نہ لگے تے انجوائے کردا کردا ٹھنڈے ٹھنڈے موسم چ پہنچ جاوے۔ تے باقی کجھ اج کل موسم ویسے وی فیصل آباد دا بہت بہتر ہیگا، اگے دا تے پتہ نئیں، اج وی ہنیری ہوا چل رہی ہیگی۔ امید کردے آں دوستاں نوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی، اچھی لگی ہوئے تے لائک کر دیو، پنجابی شوق سبسکرائب کر دیو۔ جے کوئی جانور سیل پرچیز کرنا چاہندے ہو تے میرے نمبر تے رابطہ کرو جناب، تہانوں اسے طرح پہنچا کے دیواں گے۔ ہن چلیے اگے تے جا کے چیچہ وطنی جیہڑے اپنے بچے آ رہے اوہ ریسیو کر لئیے۔ اجازت دیو، اسے نال اپنے ویر نوں، فیر اللہ حافظ۔